ہے جناب والا پراوٹ نہیں آ رہی، اپنے باپ دے کولوں دعاواں لے لے، اپنے باپ نو منا لے، اپنے باپ نو کیا کر بابا میرے حق دے اندر دعاواں کریا کر، بابا میرے گھر دے اندر برکت کوئی نہیں، ابا میرے واسطے دعا کریا کر، اے میرے بابا میرے کاروبار اندر برکت نہیں، میرے واسطے دعا کر۔ جدو تیرا باپ تیرے حق اندر دعا کرے گا اللہ برکتاں عطا کر دے گا، اللہ رحمتاں برسا دے گا۔ اس واسطے کائنات دے لوگوں باپ دی بد دعا ہے یا دعا اللہ قبول کر دینا ہے، باپ دیاں والدین دیاں دعاواں لین والے بن جاؤ، اللہ زندگی اندر اللہ نکھار پیدا کرے گا، اللہ عزت عطا کرے گا۔ اس واسطے کائنات دے لوگوں باپ دیاں باپ دے کولو دعاواں کریا کرو۔ ایک میرے پیغمبر دا صحابی میرے پیغمبر دی خدمت دے اندر آیا، آ کر کے کہنے لگا اے اللہ دے پیغمبر میرے کولے ایک بیوی ہے اور میری ماں دی انہوں طلاق دے دے۔ اللہ دے پیغمبر دے صحابی دے کول آیا، آ کر کے کہنے لگا اللہ دے پیغمبر دے صحابی میری ایک بیوی ہے، میری ماں کہہ رہی ہے انہوں طلاق دے دے۔ اللہ دے پیغمبر دے صحابی میں کی کراں کہ اللہ دے محبوب پیغمبر دے صحابی نے ارشاد فرمایا اے بچن والیا اللہ نے تیرے باپ نو جنت دا درمیان والا دروازہ بنایا ہے، چاہنا ہے تے اس دروازے نو ضائع کر دے، چاہنا ہے تے اس دروازے دی حفاظت کر لے۔ کائنات دے لوگوں پتہ چلیا اگر باپ نو طلاق بھی دوا دے تے باپ نو اف تک نہیں کہنا، باپ دی اطاعت کرنی ہے، باپ دی اطاعت و فرما برداری کرنی ہے۔ کیوں؟ باپ تیرا سب تو بڑا خیر خواہ ہے، باپ تیرا سب تو بڑا خیر خواہ ہے۔ اس واسطے کائنات دے لوگوں باپ دا اللہ نے بڑا مقام بنایا ہے، باپ دا اللہ نے بڑا بھرم بنایا ہے۔ باپ دعا کرے اللہ عزت اندر اضافے کر دیندے نے، باپ دعا کرے اللہ مقام اندر اللہ عزتاں عطا کر دیندے نے۔ باپ ہے اوے باپ سران دے تاج نے ہوندے اتے ویر مرن گنڈ خالی، اوے باپ سران دے تاج نے ہوندے ویر مرن گنڈ خالی، ماما باج محمد بخشا اتے کون کرے رکھوالی، اوے ماما والے ماما دیول سو سو فریاد لیاون اتے مویاں ماما والے آپے رو کر چپ کر جامن، لے او یار حوالے رب دے تے میلے جا ردنان دے، اوے لے او یار حوالے رب دے تے میلے جا ردنان دے۔ اس دن عید مبارک ہو سی جس دن پھر ملائیں گے، شام بئی دے دیگر ویلا پنچھی گھراں آنو آئے تے او نیاں دے محمد بخشا اتے موت جنا نو لے جاوے، اے دنیا ڈاڈی اسی ہمارے تے ڈر دے اف نہیں کر دے، اے دنیا ڈاڈی اسی ہمارے تے ڈر دے اف نہیں کر دے، تے ڈر جامن مائی اوے باپ جنان دے نہ جوندے نہ مر دے۔ دعا ہے اللہ جنہ دے ماں باپ ٹر گئے اللہ جنت دے اندر اللہ اعلیٰ مقام عطا فرما، اللہ قبراں نو منور فرما۔ او ماں باپ جنہ دے زندہ نے خدمت کر لو، اوے نوجوانو خدمت کر لو، انہاں دی خدمت اندر اپنی زندگی نو کھپا دیو، ضائع کر دیو زندگی نو، اللہ عزت عطا کر دے گا۔
اللہ مقام عطا کر دے گا۔ میرے محبوب پیغمبر علیہ الصلوۃ والسلام دی خدمت دے اندر ایک بندہ آیا، آ کر کے کہنے لگے اللہ دے پیغمبر میرا باپ جیڑا ہے میری کمائی دے اندروں جناب والا اٹھا کر کے پیسے روپیے لے جاندا ہے۔ میرے محبوب پیغمبر علیہ السلام نے فرمایا جا اپنے باپ نو بلا کر کے لے آ۔ اے نوجوان گیا ہے، جا کر کے اپنے باپ نو بلا کر کے لے آندا تے باپ نال ٹردا آ رہا ہے، نال دل اندر جناب والا سوچی جا رہا ہے شاعرانہ انداز اندر کل میں بیٹے دی خاطر اینیاں تکلیفاں برداشت کیتیاں، اج بیٹا پیغمبر دے کول شکایتاں گھر آئے جس بیٹے دی خاطر میں اینا کچھ کیتا، اج بیٹا مینوں کھلان دی وجہ دے نال پیغمبر دی خدمت دے اندر مینوں حاضر کر آئے۔ میرے محبوب پیغمبر علیہ الصلوۃ والسلام دی خدمت دے اندر انہیں باپ نو لے آندا، آقا فرماندے نے جی بولیے کی گل ہے، اے بیان کر لگیا اینی دیر اندر اللہ تعالی نے جبرائیل علیہ السلام نو بھیجیا، جا جبرائیل جا کر کے پیغمبر نو اعلان کر دے اے میرے سونیو اس بندے دا باپ آ رہا سی، اے اپنے دل اندر ایک شاعرانہ انداز اندر کوئی گلاں کیتی آ رہا سی، انہوں کہ پہلے وہ گلاں سنا بعد دے اندر تیری گل نو سنیا جائے گا۔ میرے آقا فرماندے نے بزرگا جیڑا دل اندر سوچدا آ رہا سی او مینوں سنا کی سوچدا آ رہا سی، اے کہن لگیا قربان جاواں اس رب تو جڑا دلاں دے بھید جانن والا، کہن لگے یا رسول اللہ میں دل دے اندر اے سوچی آ رہا سا کل ایک